لو، سکیاں روٹیاں توں کپتان لو، چھان بورے توں کپتان لو، ٹٹیاں ہوئیاں جتیاں توں کپتان لو، لوہے لیلن توں کپتان لو۔ او چاچو، کی خیر تے، توں کپتان ویچدا پھرنا ایں؟ تے پتر میں ہور کی کراں جی، ایہدی اوہ کارکردگی وکھائی کھڑا اے۔ کپتان نوں ویچاں نہ تاں ہور ہن اوہنوں میں کی کراں؟ پاکستان تے انڈیا the final match اے، ایہہ پتہ ای؟ ہالے توڑی تاں اوہناں نے میچ کھیڈنا اے۔ فائنل میچ ہے، مینوں پتہ اے، انشاءاللہ میچ پیسی، ایسے واسطے تاں میں کپتان ویچدا پھریاں بھئی اگانہہ آپاں میچ جت جائیے۔ اوہ کیویں آپاں جتساں بھئی ویچ تے؟ یار، مینوں گھنی نہیں سمجھ آندی بھئی یار، 10,000 روپیاں یا 15,000 دیاں چنگماں کھا جاندا اے۔ جس لے ویکھو، اوہ لگیا کھڑا اے۔ جیویں اپنے بکری نہیں، آپاں نے بھئی بکری نوں جتھے ویکھو بس ایہہ منہ ہلائی جاندی اے۔ اوہ حساب اے بھئی سانوں جنے چ سانوں 15,000 چوں مہنگا پیندا پیا، اوہدی کارکردگی تاں ویکھ۔ اللہ دے بندیا، اس توں علاوہ جیہڑا بجٹ کھاندا پیا یا جیہڑا اوہدے تے لگدا پیا، اوہ الگ بات اے۔ جیہڑے اوہنوں انعام و اکرام نال نوازیا جا رہیا اے، اوہ سانوں تاں چنگماں چ ای مہنگا پیندا پیا، میں تاں اوہنوں شودے نوں ویچوں گا۔ اگلے دن سری لنکا توں پاکستان جتا اے، پتہ ای کہ کونی؟ پتہ اے۔ تے مڑ توں فیر آہنا کپتان ویچ دئیے۔ میری گل سن، مینگنا کر کر تے جتے نیں، مینگنا کر کر تے۔ 130، 32 سکور آ، کوئی معنی رکھدا اے؟ تے جیویں جتے نیں، تیرا کی خیال اے، جیویں کھیڈن گے تے انڈیا توں جت جاسن؟ اللہ دے بندیا، میں تاں پوری قوم نوں اپیل کرنا بھئی ساری قوم رل تے چندہ اکٹھا کرے، سارا ملک چندہ اکٹھا کرے۔ اوہ کیویں بھئی؟ اوہ اس واسطے چندہ اکٹھا کرے بھئی جدوں چندہ اکٹھا ہو جاسی نا، اوہدیاں لیساں 21 توپاں، تے اوہناں 21 توپاں دی سلامی اوہناں سلیکٹراں نوں دیواں گے جنہاں نے کپتان ساڈے تے مسلط کیتا۔ یار، ایہدا کوئی تک ای نہیں کرکٹ نال۔ ایہدے نالوں بہتر اے مینوں کپتان بنا لون، یقین کر جا، میں چھنڈاں کڈھ دیساں۔ کوئی جذبہ تے ہے، بلا تے میں ای لیا سا نا، جے لگ گئی ہوئی نا تے جاسی pavilion, out of the pavilion. سدھی باہر سٹیڈیم توں جاسی۔ بندے اللہ دیا، اصلوں دھوتا ہویا اے، نہ ایہدے کولے بولنگ، نہ ایہدے کولے فیلڈنگ، نہ ایہدے کولے بیٹنگ، نہ ایہدے کولے کپتانی۔ بھئی بڑا اچھا لیڈر اے، بڑا اچھا سمجھا رہیا اے، بس نا چنگم ای چبا رہیا۔ اوہ 15,000 دی چباندا اے، برانڈ چنگماں کھاندا، اسی آخر میاں انٹرنیشنل کرکٹ دا کپتان اے، ایہہ سانوں چنگم چ ای مہنگا پیندا پیا اے۔ ایہدے توں جان چھڑاونی اے میں، آئی سمجھ؟ تے اتوں ڈھیٹھ اینا اے، اینا بے شرم بندہ یار۔ اوہنے آکھیا اوہناں سانوں رج تے ذلیل کیتا، اسی ماسا نہیں فیل کیتا۔ بھئی اوہدی صحت تے اثر ای کوئی نہیں، ہردے پئے ہسدا بیٹھا اے۔ آؤٹ ہو تے نا، ٹائمو ٹائم جا تے واپس آ تے نال دے نال گلاں کیتیاں، جیویں کجھ ہویا ای نہیں۔ بھئی ماما، توں ساڈی قوم دیاں امیداں تے پانی پھیر تے زیرو تے آنڈا دے تے توں بطخ جیہڑا ایڈا اوتھے بیٹھا تے الٹا توں دند کڈھی۔ ہن رب دے واسطے دند تے نہ کڈھ، چلو توں آؤٹ ہون والا تاں ہو گیا۔ او بھائی، ایسے واسطے کپتان دیندا پیاں بھئی میچ توں پہلے پہلے جیہڑا اے نا، تے میں بلکہ پاکستانی قوم نوں تے ملک نوں اپیل کرنا کہ مینوں کپتان لیاؤ، انشاءاللہ میں آودا اچھا کرن دی کوشش کراں گا اور انشاءاللہ اسی انڈیا توں جتاں گے انشاءاللہ۔ میں وی الحمدللہ تینوں پتہ ای اے، آپاں پنڈ دے وچ چنگی کرکٹ کھیڈی ہوئی اے۔ ہن مینوں کم کرن دے، ایہدے توں تاں میں کل نال جان چھڑاواں۔ ہو سکدا اے پنڈ دے وچ کسے دے دل چ رحم آ جاوے، قوم واسطے رحم آ جاوے، ملک واسطے رحم آ جاوے، کپتان لے لون۔ لو، ٹٹیاں ہوئیاں جتیاں توں وی کپتان مل جانا اے۔ آ پرانا لوہا لیلن لایا، اوہدے توں وی مل جانا اے۔ آ پاٹے ہوئے ٹائراں توں وی کپتان مل جانا اے۔ کپتان لے لو، جلدی جلدی لے لو، ٹائم تھوڑا اے بھائی، اگلے پنڈ چلا جاوے گا۔